بندہ دنیا تو رخصت ہو رہا ہے، سارے گھر والے اردا گرد بیٹھے نے، اپنی لوڑاں نو رو رہے نے، ادھر حکیم آئے نے، ڈاکٹر آئے نے، انجیکشن لگ رہے نے، ٹریپاں لگ رہی نے، نبضاں ہاتھ وچ پھڑیاں نے، تے ویندیاں بندے دی جان نکل گئی ہے، سارے ماں روندی ہے تے روندی رہ گئی ہے، ماں جمے بھی روندے نے تے روندے رہ گئے نے، پیانا کرلاندیاں نے تے کرلاندیاں رہ گئیاں نے، جوان بیٹا فوت ہو گیا ہے تے باپ اندنا چھڑی دے سہارے اٹھ کے کھلوندا ہے، نالے ہلکی جی چیخ ماردا ہے تے نال آندا پترا واریاں تے میریاں سن تر تو گیا ہے، پترا جانا تے میں سی تے ٹر تو گیا ہے۔ اس بڑھے باپ نو کی پتا بابا کون کسے دیواری تے جاندائی ہے، اے واریاں آسا نہیں بنائیاں، واریاں تسا نہیں بنائیاں، یارے تے واریاں عرش والے رب نے بنائیاں نے۔ بندہ دنیا تو جا رہا ہے، دنیا تو فوت ہو گیا ہے تے ماں اپنی جگہ روندی ہے، آدھی ہے وے میرے بیٹے پترا میں تے تیری جوانیاں ویکھنا چاہندی سا، پترا جے تے میرے ہتھاں وچوں تیرے پخانے دی بدبو نہیں جا سکی، میں تے تینوں عظمتاں باندیاں ویکھنا چاہندی سا، میں تینوں عزتاں باندیاں ویکھنا چاہندی سا۔ ادھروں باپ اپنی جگہ روندا ہے، پترا ویکھیا نہیں ہو اپنے بڑھے پیو دا تے لاکی توڑ دیتائی، پترا میں تے تینوں جوانیاں ماندیاں ویکھنا چاہندا سا، تے میں سوچیا سی میں وڈیرا ہو گیا ہاں، میں دنیا تو جاواں گا، میرا پتر مینوں آپ کفن پہنائے گا، میرا بیٹا مینوں آپ غسل دے گا، میرا پتر مینوں قبر دی لاحد اندر اتارے گا، پترا تو تے پہلے ہی بے وفائیاں کر گیا ہے۔ ادھروں ماں جمے ویر چیخا مار مار کے روندے نے، ٹکرا مارن ڈے نے، ہاڑے پان ڈے نے، چیخا مارن ڈے نے، آندے نے ماں جمے ویرا اپنے پراواں دیاں پاواں توڑ کے چلا گیا ہے۔ ادھروں بہنا رو رہی نے، آندیاں نے وے ماں جمے ویرا اپنیاں بہناں دے سرا تو پیار دا ہاتھ چک لے آئی، ماں جمیا ویرا بہنا تو جدا ہو گیا ہے، کون ساڑے سر تے محبت دا ہاتھ رکھے گا، کون سانو پیار کرے گا، کون ساڑے نال محبتاں کرے گا، یہ سارے روندے نے تے روندے ہی رہ گئے نے، کرلاندے نے تے کرلاندے ہی رہ گئے نے۔ ادھروں غسل دیتا گیا ہے، غسل دیتا گیا ہے، کفن پہنایا گیا ہے۔